بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو تے مترو، رب تعالیٰ دا لکھ لکھ شکر اے کہ 8 گھنٹے دے صبر آزما سفر مگروں اسی اپنی منزل اتے اپڑ گئے آں۔ ایئرپورٹ اتے سانوں صابر رضا تے عمیر منظور ہوراں دوجے سنگیاں دے نال جی آیاں نوں آکھیا تے انج لگیا جیویں پچھلی ملاقات تے اج دی ملاقات وچ بس پل دو پل دا ای فاصلہ سی۔ تسی جدوں کسے اپنے نوں ملدے او، سینے لا کے یا دل دیاں ریجھاں پوریاں کردے او، تے فیر صدیاں دیاں جدائیاں لمحیاں وچ ملن دے روپ وچ ڈھل جاندیاں نیں۔ تہانوں سب جدائیاں دے دکھ بھل جاندے نیں، جیہڑے اک پل وچ سال سال برابر ہوندے نیں۔ میں پہلاں وی کئی واری عرض کیتا اے کہ مانچسٹر میرا دوجا گھر اے۔ ایتھوں دے وسنیک میرے دل دے نیڑے تے محبتاں دے بھائیوال نیں۔ مینوں جیویں اپنا پنجاب عزیز اے، اونج ای مانچسٹر دے اوہناں لوکاں نال محبت اے، جنہاں نے اس تھاویں آ کے تریجا پنجاب آباد کیتا تے میرے جیہے پنجاب دے عاشقاں نوں اپنے کول بلا کے ایہہ ثابت وی کیتا کہ تسی اپنی دھرتی تے رہتل نال کی عشق کرنا اے۔ عاشقاں دا جذبہ ویکھنا جے تے ایتھے آ کے ویکھو۔ اوہناں لوکاں نال ملو جنہاں نے پنج دریاواں دی دھرتی توں آ کے ایتھے جدائیاں دے رونے رون دی تھاویں اپنیاں محبتاں دے نال اجیہا شہرِ عشق آباد کیتا، جتھے بھاویں راوی تے چناں نہ وی ہوون، اوہ ساریاں محبتاں موجود نیں جیہڑیاں میرے پنج دریاواں دے کنڈھے پروان چڑھدیاں نیں۔ ایتھے بلھے دی کملی جیہی بے چینی تے وارث شاہ دی ہیر دا سچا جذبہ وی اے۔ تہانوں میاں محمد بخش دے سیف الملوک وچ تخلیق پائے کردار وی نظر آؤن گے تے حافظ برخوردار دی مرزا صاحباں دا آل دوالا وی محسوس ہوئے گا۔ کیوں جے ایتھے اوہی لوک آ کے وسے نیں جیہڑے ایتھوں آؤندیاں اپنے پنجاب دا عشق نال ای لے کے آئے سن۔ میں 2001 توں مسلسل لندن، مانچسٹر تے یو کے دے دوجے شہراں وچ حاضری دے رہیا ہاں۔ مینوں کدی محسوس نہیں ہویا کہ میں پنجاب توں کسے بیگانی تھاں آیا ہاں۔ مینوں پنج دریاواں دی دھرتی توں ادریواں وی نہیں ہوندا، کیوں جے اپنے جیہے لوک، اپنیاں جیہیاں گلاں تے اپنیاں جیہیاں محبتاں۔ سو بیلیو، اج پہلا دن اے مانچسٹر وچ۔ سفر دی تھکن بہت اے، پر دوجی عالمی پنجابی سانجھ کانفرنس دی ذمہ داریاں دا بھار اینا چوکھا اے کہ اسی شاید اونی دیر تیکر آرام وی نہ کر سکیے، جد تیکر ایہہ کانفرنس اپنی تکمیل تک نہیں اپڑدی۔ جیہڑے سجن پیارے مانچسٹر اپڑ گئے نیں، اوہناں نال کل توں ملاقات دا سلسلہ شروع ہووے گا۔ وچار وٹاندرا وی کراں گے تے ہن اگلے معاملات نوں کیویں توڑ اپڑانا اے۔ کجھ مسائل وی درپیش رہے۔ ساڈی کانفرنس لئی بہت اہم لوکاں دا آؤنا سی، پر امیگریشن دے مسائل پاروں کجھ دے ویزے نہیں لگ سکے تے کجھ نوں این او سی نہ مل سکیا۔ بدقسمتی اے کہ چڑھدے تے لہندے پنجاب نوں آپس وچ انج پیش کیتا جاندا اے جیویں ایہناں دی رہتل، بولی تے سوچ وچار اک نہ ہووے، بلکہ پنجاب دے دوویں حصے اک دوجے دے دشمن ہون۔ حالانکہ اسی صدیاں توں اک ساں تے رب کیتا آئندہ وی اک ای رہواں گے۔ پر بدقسمتی نال کجھ سیاسی مفاد پرستاں نے جیہڑی نفرت دی لکیر کھچی اے، اوہنے صدیاں توں پنجاب دے وسنیکاں وچ نفرتاں دا اجیہا فاصلہ پیدا کرن دی کوشش کیتی، جیہڑا ونڈ توں بعد ساڈی پہچان بری طرح ڈنگدا رہیا۔ بہرحال، نانک جی تے بابا فرید جی دے منن والے ایہناں سازشاں تے اجیہے بدکرداراں دی سوچ توں ہارن والے نہیں۔ ایہہ کل وی اک سن تے رب کیتا آئندہ وی بھائی چارے تے محبت دی سانجھ نوں نبھاندے رہن گے۔ جنہاں متر پیاریاں دے ویزے نہیں لگے یا فیر اوہناں نوں این او سی نہیں مل سکیا، اوہناں دی کمی بڑی شدت نال محسوس ہووے گی۔ تے جیہڑے لوک تمام تر اوکڑاں دے باوجود اس کانفرنس نال کرن لئی اپڑ گئے نیں، اوہناں دیاں محبتاں تے جذباتی جڑت ساڈیاں سر اکھاں تے۔ متر پیاریو، ساڈا ہر پروہنا ساڈے لئی اچیچا پروہنا اے۔ ایہہ ضروری نہیں کہ کسے ادب دے کھیتر وچ اچ پدری کم کیتا ہووے تے اوہ پترکاری وچ ناں پیدا کرن والے توں اچا اے۔ انج ای جنہے سٹیج تے اداکاری راہیں اپنا ناں بنایا، اوہ کسے گائک دے برابر نہیں، یا فیر فلم دا فنکار کسے انجینئر توں گھٹ اے۔ ساڈے لئی ہر کھیتر وچ کم کرن والے برابر تے مان یوگ نیں۔ جس پنجابی نے جس حوالے نال وی سیوا کیتی، اوہ ساڈی پگ دا شملہ اے۔ ساڈے لئی ہر اوہ پروہنا قابلِ احترام تے اچیچا اے، جس دی جڑت پنجابی نال بے لوث تے بغیر کسے مفاد توں اے۔ سو بیلیو، سب پروہنیاں دا برابر آدر کرنا اے۔ جیہڑے پنجاب توں نہیں آئے، اوہ سندھی نیں، بہاری نیں، بنگالی یا فیر کسے وی رہتل دے نمائندے، ساڈے لئی بڑے مان یوگ نیں۔ اسی اوہناں نوں وی اپنیاں محبتاں راہیں ایہہ سنیہا دینا اے کہ بیلیو، پنجاب تے ناں ای پیار کرن دا اے۔ پنجابی تے کھلے دلاں دے نال ہر کسے نوں گل لاؤندے نیں۔ محبتاں دے اس پیڑے وچ سب نوں جی آیاں نوں۔ بیلیو، ہن کانفرنس دے انتظامات لئی مینوں اجازت دیو۔ کجھ دیر آرام کرن دی کوشش کراں گے، نہیں تے فیر اوہی حال رہوے گا جو پچھلے 2 مہینیاں توں اے۔ ایہناں دناں وچ کوشش ہوئے گی کہ تہاڈے نال گل بات دا سلسلہ جاری رہوے۔ جے مصروفیت چوکھی ہوئی تاں فیر میرے توں پیشگی معذرت قبول کرو۔ اس وچکار تسی ساڈے سوشل میڈیا پیجز راہیں کانفرنس دے پلیٹ فارم اتے ساڈے نال رابطے چ رہ سکدے ہو۔ کانفرنس دی کامیابی تے پنجاب دی ترقی لئی ڈھیر دعاواں دے نال اجازت دیو۔ ملدے رہواں گے۔ رب راکھا۔